ربا سوہنیا، تیرا میں ورد کراں، تیری ہر پل سوہنیا ذات اچی۔ ربا سوہنیا، تیرا ای میں ورد کراں، تیری ہر پل سوہنیا ذات اچی۔ تیرے لفظ ہمیشہ چمکدے نیں، تیرے لفظ ہمیشہ ای چمکدے نیں، تیری ہر ہر سوہنیا بات اچی۔ تے تیرا ناواں سدا ای روے زندہ، تیرا ناواں سدا ای روے زندہ، تیری سوہنیا ہر کرامات اچی۔ تیرا ناواں سوہنیا روے زندہ، تیری ہر ہر سوہنیا کرامات اچی۔ تے مکھن جٹ تے تیرا منگتا اے، مکھن جٹ تے تیرا منگتا اے، تیری سوہنیا ہے درجات اچی۔ مکھن جٹ اک نویں سویر لے کے، اک نویں صبح تے تہاڈی خدمت چ حاضر آں۔ تو حضرت پیر مولا علی رضی اللہ تعالیٰ عنہ سرکار دا قول آ کہ میں آپ دے ارادے ٹٹدیاں توں اللہ دی ذات نوں پہچانیا واں۔ جیہڑی گل میں سوچدا جدوں نہیں ہوندی، مینوں پتہ لگدا کوئی ذات ہیگی آ۔ تو رات جدوں انسان سوندا وا، سویرے ایہنے کی کرنا پتہ کوئی نہیں ہوندا۔ جس طرح دو بھرا روزگار دے سلسلے چ، اک ملتان کم کردا وا تے اک جناب پشاور کم کردا وا۔ دوویں ویر رات نوں صلاح کر کے ستے کہ والد دی وفات تے آئے سی، ختم وی دوا دتا وا تے سویرے اٹھدیاں ای اپنے اپنے رزق ول دوڑ جانا وا، چلے جانا وا، سفر کر جانا وا۔ ایہہ پلان بنا کے، ایہہ سوچ کے رات سوں گئے۔ لیکن وڈے ویر دے رات 2 بجے گردے the infection ہوئی تے پین شروع ہو گئی، درد شروع ہو گئی۔ تے صبح صادق ویلے اوہ میرے کول آئے تے اوہدے چھوٹے ویر نے مینوں ایہہ گل دسی کہ رات ساڈا پلان ایہہ سی کہ صبح رزق واسطے، اللہ دے فضل واسطے، اپنی دیہاڑی واسطے اوہنے ملتان جانا سی تے میں پشاور دا سفر کر جانا سی۔ لیکن رات 2 وجے ایہہ مسئلہ شروع ہو گیا۔ جدوں مینوں گل سنا رہیا سی نا، تے مینوں حضرت پیر مولا علی علیہ السلام یاد آ گئے۔ میں کہیا، ایتھے ای تے میرے پیر مولا علی فرمایا کہ میں آپ دے ارادے ٹٹدیاں توں اللہ دی ذات نوں پہچانیا واں۔ تو بات ایہہ آ کہ ہمیشہ حکم اوہدا ای چلنا وا، مرضی اوہدی پوری ہونی آ، جو اوہنے چاہنا ہونا اوہ ای آ۔ انسان دے ارادے وی ٹٹدے رہندے آ، انسان دے پلان وی ٹٹدے رہندے آ، انسان دیاں سوچاں وی فیل ہوندیاں رہندیاں، انسان آپ وی فیل ہوندے رہندے آ۔ تے ہوندا فیر اوہ ای آ جو میرا سچا رب چاہندا وا۔ تے اج دی ایہہ صبح اوہ سچے رب دا ای ناں دھیاؤنے آں کہ جیہدے قبضے چ ہر ذی روح دی جان آ، کلی جان ای نہیں، ہر انسان دا رزق آ، ہر انسان دا مستقبل آ، ہر انسان دا سفر کرنا وا، ہر انسان دا رہنا بہنا وا، ہر انسان دا در و مکان آ۔ اوہدے قبضے چ ای ہے سارا کچھ۔ تے کیوں نہ اوہدے نام نوں ای سلام کریے، اوہدی وڈیائی کریے، اوہدا ای نام دھیائیے، اوہدی ذات نوں ہمیشہ من لئیے، تسلیم کر لئیے۔ واہ مولا تیری شان اچی، تیرے ہر ہر کم نرالا اے۔ واہ مولا تیری شان اچی، تیرا ہر ہر کم نرالا اے۔ مکھن جٹ تے گناہگار ربا، توں ای بخشن والا اے۔ اجازت دیو، السلام علیکم۔ اللہ دی ذات تہانوں اپنے حفظ و امان چ رکھے۔